تے میں سکھ نو چلے ڈاواں غلام فریدا مل پوے سونا تے میں رو رو حال سناواں پھر کی کہاں سانو کو جیوے نہ چھاڑوے سانو کو جیوے نہ چھاڑوے نہ چھاڑوے تو سنبھلے اس ویلے مالک نے تیرنا کلام کیتا تو اس کلام نو سنیا سنتے سمجھیا سمجھتے جواب بھی دیتا اے ایوی لوگ ہیں جڑے آنکھ دن مر گئے میں کہ کبھی نہیں مردے او لوگ جڑے رب دے کلام نو ہر ویلے سن دے رہے دے گل سمجھی کوئی نہیں جڑے اللہ دے کلام نو ہر ویلے سن دے رہے دے اللہ پاک دے کلام نو ہر ویلے سن دے رہے دے او کبھی نہیں مردے جڑے ہر ویلے رب دے کلام نو سن دے رہے دے سمجھ دے رہے دے سمجھتے جواب دے دے رہے دے آکھ دے نہیں لوگ آکھ دے علماء آکھ دے مر گیا ختم ہو گیا نہ سن سکتا ہے نہ سمجھ سکتا ہے نہ جواب دے سکتا ہے تمام کل پوچھو کدی روح مری بھی صحیح توجہ ہے کسی مکاتب فکر آلے کل پوچھ لو تو آڈے آنڈ گوانڈ بڑے حسین علماء آلے انہیں کل پوچھو کہ سلطان بہو والا آکھ گیا ہے کہ روح کدی موئی بھی صحیح موئی بھی صحیح روح کدی مردی بھی ہے تو پھر اس ویلے سارے نے جواب ایہی دے منا کہ بابا روح نہیں مردی تو اس ویلے انہوں کل پوچھیا کرو جب روح مردی نہیں تو پھر سندی کیوں نہیں توجہ ہے جب روح مردی نہیں پھر سندی کیوں نہیں سمجھدی کیوں نہیں جواب کیوں نہیں دے دی جدن او عالمی ارواح وچ موجود ہے اس ویلے تے رب دے کلام نو سنیا بھی آس سمجھیا بھی آس تے سمجھتے جواب بھی دیتا آس اے بندہ خدا اللہ رب العزت نے تیرے اندر وہ طاقت رکھ چھوڑیے آج بھی تو رب دے کلام نو توجہ نال سن اللہ پاک دے کلام نو توجہ نال سن سمجھ اور جدن سمجھ ویسے تے رب دی بارگاہ وچ جواب بھی دے سکتے انسان تو توجہ فرمانا کہ رب تیرنا کلام کر دے اس کلام تو سندا بھی ہمیں سمجھدا بھی ہمیں تو جواب بھی دیندا ہمیں تو جنہ سنیا سمجھیا انہاں کی آکھیا انہاں آکھیا شاہ جی کن فیکون تے کل دی گل جنہ سنیا جنہ سمجھیا انہاں سانا سمجھایا کن فیکون تے کل دی گل ہے اساں اگے پریت لگائی اساں اگے پریت کیڑے ویلے پرید لگائی اس ویلے لگی کہ جد رب نے کلام کیتا جد رب نے کلام کیتا کیا کہ الستو بربکم میں تو اڈا پالن آلا نہیں ہاں جدن میرے شیخ کامل فرمانے کن فیکون جدو فرمایا اساں بھی کولے حاصل ہوئے کن فیکون جدو فرمایا اساں بھی کولے حاصل ہوئے سنیا سخن تے گئیاں کھل اکھاں اساں چت مولا ول آیا ہو یعنی کہ سنیا سخن تو سخن کیڑا آئی الستو بربکم تے کالو بلا سنیا سخن تے گئیاں کھل اکھی اسا چت مولا ول لایا ہو تے کیتی جان حوالے رب دے اسا ایسا عشق کمایا ہو مرن تھی پہلے مر گئے باہو تا مطلب نو پایا اس مقام دے لوگ ہوندے نا سندے بھی ہیں سمجھدے بھی ہیں تے سمجھدے جواب بھی دے دیں حضرت کرام یہ قدر دو فقیران نے آپس وچ گلاں کرنیاں ہیں دو فقیران نے آپس وچ گلاں کرنیاں تے جدن فقیر آپس وچ گلاں کرن نا تے انہوں نے سمجھنے دی کوشش کرنی چاہیے دی حضرت جنید بغدادی رضی اللہ تعالیٰ عنہ آپ قرآن و حدیث پڑھان دے ہوندے ہیں آپ دے بے شمار مرید بے شمار شاگرد حضور حضرت جنید بغدادی او جنا ہے جڑا حضور غوث پاک دے سلسلے دا آپ دا دادا پیر ہے غوث پاک دے سلسلے دے آپ دادا پیر ہیں او حضرت جنید بغدادی رضی اللہ تعالیٰ عنہ پڑھتے ہیں پڑھاون تو بعد فرماون لگے اپنے شاگرداں تے مریداں نو آپ فرماندن کہ اج جنید دا دل کردا ہے کہ جناب بہلول دی ملاقات کراویے
کلر والے اگر اے گلاں تساں ضائع کر چھوڑیاں تو سمجھو تساں کچھ بھی نہیں کھٹیا جڑی گل میں ہن شروع کی حضرت جنید بغدادی جڑے شیخ الحدیث بھی ہیں شیخ القرآن بھی ہیں پیر طریقت بھی ہیں شاگرداں تے مریداں نو رلا تے فرمایا کہ جنید دا دل کردا ہے کہ اج حضرت بیلول دی ملاقات کراویے تے جدن شاگرداں تے مریداں نے سنیا نا انہاں ہاتھ جوڑے انہاں کہ حضور بیلول دی ملاقات واسطے او تے دیوانہ ہے تے ہر ویلے گلیاں وچ پھردا رہندا تے روڑیاں تے چڑھدا رہندا ہے تے حضرت جنید بغدادی فرماون لگے آپ فرمانے میرے مریدو میرے شاگردو اے سارا علم کتاباں وچ تے نہیں آیا فرمانے کہ سارا علم کتاباں وچ نہیں آیا جیڑا علم کتاباں وچ آ سکیا وہ کتاباں وچ رب نے رکھ چھوڑیا تے جیڑا کتاباں وچ بھی نہیں آیا وہ اللہ رب العزت نے اپنے مومن دے دل وچ رکھے ہویا ہے ہن بولو سبحان اللہ فرمایا کہ جیڑا کتابی علم آئی وہ رکھ دیتا گیا کتاباں وچ تے جیڑا مومن دے دل وچ رکھنا آئی وہ مومن دے دل وچ آئی جیڑا کتابی علم آئی میں تانوں پڑھاندا رہا تے جیڑا مومن دے دل وچ ہے آؤ رل تے پڑھن چلیے شاگرداں تے مریداں نے بڑے موڈے چھوٹے مارے انہاں کہے بیلول دی ملاقات واسطے تو ہر ویلے گلیاں وچ پھردا رہندا ہے موڈے تے چادر رکھتے روڑیاں تے چڑھدا ساڈے شیخ طریقت ساڈے شیخ القرآن ساڈے پیر طریقت تے بادشاہ ہیں جنید دی ملاقات واسطے بہندے پین آپ فرماندے کہ بیلول دی ملاقات واسطے بہندے پین لوگ کے آکھسیں کہ آسن خیر مجبور ہو گئے ٹر پہ نال گلیاں ہی ٹر دے پین ایک بندہ خدا راج مل گیا حضرت جنید بغدادی کو پوچھن لگا حضور کدے ٹرے بہندے ہو آپ نے فرمایا کہ بیلول دی ملاقات واسطے بیلول دی ملاقات واسطے جدن یہ فرمایا نا تو بندہ بھی حیران ہو گیا کہ وقت دا اتنا بڑا اہل علم شیخ طریقت کہ فرماندے پہن بیلول دی ملاقات واسطے عرض کرتی کہ حضور بیلول دی دیوانہ ہے ان دی ملاقات فرمایا آج دل جو کردہ ہے آج دل جو کردہ ہے خیر آپ نے ایک گل کی تھی اگے ٹور پہ ویکھیا تے جناب بیلول حسب معمول پیران تے مٹی پا تے اپنے کھڈونے کھیڑ دے پین آپ نے وہیں تے سلام دیتا اسے سلام دا جواب جھلیا تے نال ہی حضرت بیلول دا ناب پیران تے مٹی پاندے ہوئے پوچھیا کون ہو سلام دیوانا لے ہو کون ہو آپ نے فرمایا کہ نام میرا جنید ہے حضرت بیلول دا ناب فرماندن کہ جنید اے تو سو کر دے کے رہن دے ہو سلام دعا تو بعد بھئی کر دے کے ہوں دے ہو پھر جیڑا بندہ کام کر دے ہوئی کر دے تھا حضرت جنید بغدادی نے فرمایا کہ میں اللہ دی مخلوق نو راہ شریعت راہ طریقت دستا اس گل تے توجہ فرماؤ راہ شریعت راہ طریقت دستا جدن اے گل کی تھی نا تو اس ویلے حضرت بیلول دنا نے اپنا سر چایا چاہتے نا چہرہ جنید نو ویکتے فرماون لگے جنا تے تو ہی ہیں کہ اللہ دی مخلوق نو راہ شریعت راہ طریقت کٹھا دستا ودائیں انہوں نے کدی دسے ہی کہ طریقت شریعت ہوندی کے جناب جنید بغدادی فرماندن پتہ اے تے آکھدا پیانا پتہ اے تے آکھدا کیا حضرت بیلول دنا فرماندن شریعت کے لبنا ہے طریقت کے لبنا ہے حضرت جنید بغدادی فرماندن شریعت جڑا چلسی او بھی رب دا قرب پاسی طریقت جڑا چلسی او بھی رب دا قرب پاسی بولو سبحان اللہ اے گل کیتی تے حضرت بیلول دنات مسکرات فرماندن اچھا اے دس راہ شریعت تے راہ طریقت تے خلق خدا نو کٹھیوں چلاون آلیا اے دس کہ گل کرن دے آداب آندے نہیں پچھلے توجہ نہ ہے کہ میں تواڈے مزاج دی گل چھیڑی میں اس پاسوں ہٹ آیا ہاں جی آپ کے فرماندن کہ گل کرن دے آداب آندن جدن حضرت بیلول دانا نے جناب جنید بغدادی تے اے سوال کیتا نا تے مریداں تے شاگرداں نے موٹے مارے انہاں کہ آدھے جو اسے دیوانہ ہے آدھے جو اسے دیوانہ ہے ساڑھے شیخ طریقت نو ساڑھے شیخ الحدیث نو فرما دے پہ ہیں کہ توانو گل کرن دے آداب آندن حضرت جنید بغدادی فرماندن ہاں گل کرن دے آداب آندن فرمایا فٹو فٹ دسو گل کرن دے آداب کے ہوندن انہاں کیا کہ میں بیعت قرآن و حدیث پڑھانا اے تے آداب ہیں آپ نے موٹے تے چادر رکھی شاہ جی رست ٹور پہ فرماون لگے جنید نو اے جنید کمال دا بندہ ہیں دعویٰ اتنا بڑا ہے کہ خلق خدا نو راہ شریعت راہ طریقت دستا تے گل کرن دے آداب نو
मुरीदां दे शागिर्दां ने आके हजूर आधे चो हसे दीवाना है। आपने फरमाया कोई गल नहीं, ये अल्लाह दा मोमन बंदा है, इसका मकाम मैं जानदा। रुसन दी केड़ी गल है, समझण दी गल है। आओ अपने अपने क्लास रूम च बैठते, अपने अपने हुजरा च बैठते इस बहलोल दी गल समझते हैं तो सुनते हैं, इस गल कीती क्यों कीती क्यों है। फिर कोई दिन गुजर गए, हजरत जुनैद बगदादी फिर फरमाया शागिर्दा ते मुरीदा नू कि मेरे शागिर्दो मेरे मुरीदो अज जुनैद दा फिर दिल पिया करदा है कि बहलोल दी मुलाकात करावी। हुण जदों ए गल कीती ना तो शागिर्दा ते मुरीदा ने रोला गा दिता उन्हें कि हजूर फिर उस दीवाने को अगे चुकया से केड़ी खट्टी गली है। आपने फरमाया नहीं, जुनैद दा दिल चो करदा है। मुरीद ते शागिर्द मजबूर हो गए, नाल टुर पे। फिर आप उसी मकाम ते बैठे, पैरां ते मिट्टी पाते जन्नत दे महल बनांदे पे। आपने सलाम दिता, सलाम दा जलाब जलिया। आपने हजरत बहलोल ने पूछा कौन? हजरत जुनैद बगदादी फरमावन लगे, ओही जिसनू गल करन दे आदाब नहीं आंदे। जो है गल करन दे आदाब नहीं आंदे। हजरत बहलोल दाना ने उस वेले चेहरा फिर जाया, फरमाया अच्छा ओ जुनैद जेड़ा राह शरीयत राह तरीकत दसदा, चलो गल करन दे आदाब नहीं आंदे, कोई गल नहीं, ये दसो खावन दे आदाब आंदे ने? जो है जेड़ा नतीजा कढ़ना है तो उस वेले तुहानू पता लग सी कि दो फकीरां ने गल्लां केड़ियां कीतियां। फरमाया कि अच्छा खावन दे आदाब आंदे? अर्ज की कि आंदे ते हैं। फरमाया दसो कि खावन दे आदाब है। हजरत जुनैद बगदादी फरमांदे कि सोहनी धोती हुई प्लेट होवे। ए जबान समझ आंदी पई ना? अगर जाफर कुरैशी दी आंदी है तो ये भी आनी चाहिए हैं जी। ये वो तो मुल्तान दी ज़बान है, तो उरा जंग वाली ज़बान तवज्जो है। फरमाया कि धोती हुई प्लेट होवे, साफ सुथरी प्लेट होवे, सालन पिया होवे सुथरा जा। फिर असां हाथ धोंदे हैं, हाथ धोवन तो बाद लुकमा तरोड़ते हैं, लुकमा तरोड़न तो बाद बिस्मिल्लाह पढ़ते हैं, बिस्मिल्लाह पढ़ते लुकमा मुंह च पाने हैं, चिबांदे हैं, जिमें जिमें लज्जत आती है। कदी सुभान अल्लाह आते हैं, कदी माशा अल्लाह आते हैं, कदी अल्हम्दुलिल्लाह। हजरत बहलोल दाना फरमाते हैं बस यही अदाब हैं, जने यही अदाब हैं। फिर मोटे ते चादर रखी रुसते टुर पे। हजरत जुनैद बगदादी फरमाते हैं फकीरा किधर रुसिया वैंदा है? उन्हें के कमाल है कि खलके खुदा नू राह शरीयत राह तरीकत दस दे। हाल ये है ना गल करन दे आदाब दा पता है ते ना ही खावन दे आदाब दा पता है। मुरीदां ते शागिर्दां ने फिर मोटे उन्हें के आधे जो हसे कि दीवाना है। हजरत जुनैद बगदादी फरमाते हैं रुसन दी गल कोई नहीं, अपने अपने क्लास रूम में जाते, अपने अपने हुजरे जाते सुनना चाहिए, समझना चाहिए कि ये बहलोल ने गल कीती क्यों है। फिर कोई दिन पढ़ते हो पढ़ाने गुजर गए। हजरत जाहिद यूसुफ कादरी रिजवी साहब फिर पढ़ते हो पढ़ाने गुजर गए। फिर फरमावन लगे कि आज जुनैद दा फिर दिल करदा है। मुरीदां दे शागिर्दां ने फिर सिर पटिया, उन्हां के केड़ा दिल करदा है? फरमांदे ने दिल पे करदा है बहलोल दी फिर मुलाकात करावी। उन्हां के हजूर अगे दो दफा गए, केड़ी खट्टी चलते आए हैं, तुसां भी परेशान आंदे हो, असां भी परेशान होंदे। सवाल भी अजीब है कि गल करन दे आदाब नहीं आंदे, तुहानू नहीं आंदे ते कहनू आंदे? ओ आदे तुहानू खावन दे आदाब नहीं आंदे, तुहानू खावन दे आदाब नहीं आंदे ते कहनू आंदे? आ फरमावन लगे रुसन दी गल कोई नहीं, रलते चलते हैं, आज मुलाकात ते कर आवे। हजरत जुनैद बगदादी शागिर्दां ते मुरीदां नाल फिर हजरत बहलोल दाना दी बारगाह विच हाज़री देंदे, सलाम पेश करदे, सलाम दा जवाब चलदे, पुछदे कौन? हजरत जुनैद बगदादी फरमांदे ओही जिसनू गल करन दे आदाब भी नहीं आंदे, खावन दे आदाब भी नहीं आंदे। हजरत बहलोल दाना ने फिर चेहरा मुबारक चाहते फरमाया अच्छा ओही जेड़ा खलके खुदा नू राह शरीयत राह तरीकत इकट्ठा दसदा है। आलो अगल गल है, ना बोलन दे आदाब दा पता है, ना खावन दे आदाब दा पता है। ए दस जुनैद सम्मन दे आदाब आंदे नहीं, सोण दे आदाब आंदे नहीं। हुण शागिर्दां ने भी ये सवाल सुनिया, मुरीदां ने भी सुनिया। हजरत जुनैद बगदादी ने फरमाया फकीरा सोण दे आदाब आंदे हैं। आपने फरमाया जल्दी दसो सोण दे आदाब के? आप फरमावन लगे कि जदन इशा की नमाज तो फारग हो वैंदे हैं, अपने विरद वज़ाइफ करते हैं, उस तो बाद अपनी आरामगाह विच आते लेटते हैं, काबे दे मुंह करते हैं, सज्जा हाथ रखते हैं, नाल नबी दा कलमा पढ़ते हैं, अखियां बंद करते हैं, सो जाते हैं। हज़रत बहलोल दाना फरमाते हैं एक कोई फिर मोटे ते चादर रखी ते रुसते टुर पे पिछू सद मारी। हजरत जुनैद बगदादी ने फरमाया फकीरा किधर रुसिया वैंदा है? फरमान लगे कि जुनैद कमाल करता है, राह शरीयत राह तरीकत दसन वालिया, ना बोलन दे आदाब दा पता, ना खावन दे आदाब दा पता, ना सोण दे आदाब दा पता। ते दावा ए इस गल ते गौर फरमासो, दावा
ایک خلق خدا نو راہ شریعت راہ طریقت دستا سنگیو تو ساتھیو اس جامعہ دی عظیم دستار وچ آون والے ہو اصل گل ہے کہ جڑا راہ شریعت تے راہ طریقت دا سلار ہوندا ہے بہلول نے اس واسطے سوال رکھ چھوڑے اور حضرت جنید بغدادی نے سانو تک ایک گل پہنچائی کہ فقیر درویش شیخ الحدیث تے شیخ القرآن وہی ہوندا ہے جانو گل کرن دا بھی پتہ ہوے جانو کھاون دا بھی پتہ ہوئے جانو سمن دا بھی پتہ ہوئے ہون جڑے اس گل دے راہی ہیں جڑے اس گل دے راہی ہیں وہ ترے گلاں پکا لویں کہ انہاں نوں بولن دا بھی پتہ ہوئے انہاں نوں کھاون دا بھی پتہ ہوئے انہاں نوں سون دا بھی پتہ ہوئے فقیر دو ہی جان دے ہن لیکن انہاں سمجھاونا مریداں تے شاگرداں نوں فقیر دو ہی جان دے ہن لیکن سمجھاونا فقیراں تے شاگرداں نوں اے نہیں کہ میں جڑی گل کردا پیاں تے انہاں نوں نہیں پتہ انہاں نوں پہلے پتہ ہے اصل وچ کچھ ہی جے آئے بیٹھے ہوندے جڑے طریقت تے شریعت نوں کچھ مزاق سمجھدے ہیں بہلول دسنا چاہندا ہے کہ جڑا شریعت تے طریقت ہوندی ہے مزاق نہیں ایک قرب حضوری دا ذریعہ ہے ذریعہ ہے ہوں حضرت جنید بغدادی صد ماریا فرمایا فقیرہ کیوں رسیا ویندا ہے پتہ نہیں تے تیرے کو لائیں دست صحیح بلیندہ کیویں ہے کھویندہ کیویں ہے سمیندہ کیویں ہے حضرت جنید بغدادی نے سوال کیتا کیویں بلیندہ ہے آداب کے ہے کیویں کھویندہ ہے آداب کیویں سمیندہ کیویں ہوں حضرت بہلول دنا دے جواب سنو تے توجہ فرماؤ آپ نے فرمایا کہ شریعت پڑھانا ہے طریقت پڑھانا ہے کیوں جنہوں شریعت پڑھانا ہے طریقت پڑھانا ہے کیوں یعنی اس واسطے یہ رب دا قرب پا لویں رب دی ملاقات کر لویں آپ نے کہکا ماریا آپ نے فرمایا واہ واہ عجیب گفتگو ہے اے تے تینوں بہلول نال نہیں ملن دیندے کوئی نہیں بالکل تسا کوئی نہیں سمجھی تے میں بڑا ارمان رسی اب ارمانن حضرت بہلول دنا فرمانن کہ ادو دعوی شریعت طریقت چلاتے انہاں میں رب نال ملاونا ہے تے اے تیرے سٹوڈنٹاں تے مریداں دا حال ہے کہ تسا آکھے میرا دل کردا ہے میرا دل کردا ہے جنید دا دل کردا ہے کہ بہلول نال ملیے تے تینوں بہلول نال نہیں ملن دیندے جڑا مرید تے شاگرد اپنے پیر تے استاد دے دل دی گل نہیں مندا ہن گل سمجھی تے میں ٹوراں بس کے فیض گھٹنا ہے بامی 3 سال دن رات زاہد یوسف صاحب نے گال چھوڑے انہاں تے دن رات دے جگراتے اے ہوٹل نہیں بنایا مدرسہ بنایا تھے جی میں ساڑھے سنیاں دے مدرسے دے اہتمام ہوندے آپ سمجھتے ہو دن رات گزاری اچھڑ بھی اپنے استاد تے پیر دے دل دی گل نہ منسو پھر قرآن و حدیث کی میں منسو اگر سمجھو تو میں اور سمجھاما کریم آقا علیہ السلام تشریف فرما صحابہ تو جرمٹ بھرے ہو یا شاہ جی میرا پیر علی آ گیا میرا پیر علی آ گیا ہن جگہ ہی کوئی نہیں مولا کائنات کھڑے ہو گئے راستے ان کریم آقا علیہ السلام نے دل وچ خیال کیتا کہ کون ہے جڑا آج میرے ویر علی نو جگہ دے سکے ہن بولو سبحان اللہ میں ہر مزاج دی گل کرنا چاہنا سرکار نے دل وچ خیال کیتا دل وچ خیال کیتا کون ہے جڑا میرا آج ویر علی نو جگہ دے سی حضور دا دل وچ خیال کرنا ہے صدیق اکبر کھڑے ہو گئے توجہ ہے صدیق اکبر کھڑے ہو گئے حضور نے دل وچ خیال کیتا کون ہے آج میرے ویر علی نو جگہ دے سی دل وچ خیال کرنا ہے سیدنا ابو بکر صدیق کھڑے ہو گئے اشارہ فرمایا علی بھی سمجھ گئے کہ صدیق اپنی مرضی نہ نہیں کھولا رب دی رضا نہ رب دے رسول دی رضا نہ کھڑا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جشن عید میلاد النبی مولا کائنات آگے تشریف لے آگے حضرت سیدنا ابو بکر صدیق نے اپنی جگہ پیش کی تھی نال ہی بیٹھ گئے ہون سنو کلر سیدہ علیہ محبوب خدا دا تاریخی جملہ جنہ تے پیر تے استاد خوش ہو ونجے نا وہ کچھ نہ کوئی تے عطا فرما دینا ہون جدن سیدنا ابو بکر صدیق نے مولا کائنات نو اگے بلا دے اپنی جگہ پیش کی تھی نا اس ویلے کریم آقا علیہ السلام نے ایک تاریخی
جملہ ارشاد فرمایا کلر والے ہر کل پھل بوئیں اے جملہ نہ بھنے سائیاں نے فرمایا کہ فضیلت والے دی قدر جاندا ہے فضیلت والے دی قدر جاندا ہے اس راستے کے حال ہے سیدنا ابوبکر صدیق دا آپ دا سارے جہاں تے نظر الگ کل لیکن جدن بھی اکھ کھولتے ہیں اپنے پیر دے قلب دے ویکھتے ہیں کیونکہ پیر دا قلب اس مرید واسطے آئینہ ہوتا ہے پیر دا قلب مرید واسطے آئینہ ہوتا ہے اس گل نو یاد رکھا ہے تساں بھی پیری مریدی کرتے ہو ساڈے سلسلے وچ اے دسیا گیا ہے کہ جڑا پیر دا قلب ہوندا ہے نا وہ مرید واسطے آئینہ ہوندا ہے تے مرید نو چاہیدا ہے اے مقام حاصل کرے اپنے پیر دی گل منوے کہ اون دے واسطے آئینہ سامنے ہوئے جس ویلے خیال کرے اپنے پیر دے روندی توجہ ہو بنے تائیں میرے پیر باو فرماندے کی ہویا بت دور گئے اسے دل ہرگز دور نہ تھی وے ہو سینکواں تے میرا مرشد وسطہ میں نے وچ حضور دی سی وے ہو حضرت بلال دانا فرماندے کہ جڑے تیرے دل دی گل نہیں مندے سو میرے وچوں عیب کٹے نے کہ بلال گلیاں چ پھردا رہندا ہے بلال اروڑی تے چلدا رہندا ہے انہاں دسیا کوئی نہیں قرآن و حدیث کہ جدن رب دا محبوب گلیاں وچ پھردا ہے جی رب نے محبوب گلیاں پھردا ہے تے کدی رب نے آکھیا کہ سونیا گلیاں کیوں پھردا ہے بلکہ رب نے تے اے آکھیا ہے سونیا مینوں نہ گلیاں دی قسم جنہ گلیاں وچ محبوب تیرے پیر ٹکدے ہیں بغدادی دے مرید تے شاگرد سمجھ گئے کہ اتنے معاملہ ہو رہی ہے پھر ہی فرمان لگے اے بلال اچھا اے دس کھاون دے آداب کے ہیں کھاون دے آداب کے ہیں حضرت بلال دنا فرماندن ویکھو جنید تساں فرمایا ہے کہ دھوتی ہوئی پلیٹ ہوئے سالن پیا ہوئے پھر ہاتھ دھوئیے ہاتھ دھوان تو بعد بسم اللہ الرحمن الرحیم پڑھتے لکمہ تروڑیے تروڑتے منہ پاویے لذت آوے تے ہر لذت تے رب دا شکر ادا کریے الحمدللہ ماشاءاللہ سبحان اللہ پڑھیے اے آکھیا نے اے آکھیا تے ویکھو جنید اے جنید واسطے گلاں نا اے شاگرداں تے مریداں واسطے گلاں حضرت بلال دانا فرماندے کہ ویکھو جنید پلیٹ بھی دھوتی ہوئی ہوئے ہاتھ بھی دھوتے ہوئے بسم اللہ بھی پڑھی ہوئے لکمہ بھی تروڑے ہوئے ہر لذت تے سبحان اللہ ماشاءاللہ آکھی ہوئے یہ کھاون والے نہیں نہ پتہ ہوئے کہ جو کچھ میں کھاندا پیا ہے میرے واسطے حلال ہے یا حرام ہے گل سمجھی پلیٹ بھی دھوتی ہوئی ہوئے پلیٹ بھی دھوتی ہوئے ہاتھ بھی دھوتے ہوئے بسم اللہ بھی پڑھی ہوئی ہوئے لکمہ بھی ترٹے ہوئے لیکن کھاون والا جڑا راہ شریعت تے راہ طریقت دسن والا ہے اس نو پتہ ہی کوئی نہیں میں یتیماں دا حق کھاندا پیا مسکیناں دا حق کھاندا پیا پڑوسیاں دا حق کھاندا پیا اپنے وطن دے غیور پاکستانیاں دا حق کھاندا پیا جس نو پتہ ہی نہیں آداب کھاون وچ او راہ شریعت تے راہ طریقت کیویں دس سکدا ہے ہونا کو سبحان اللہ توجہ ہے یہ حضرت بلال دنا کے فرماندن کہ جیڑی چیز کھامنی ہے اس دیر بھی غور کرنا چاہیے ہے کہ یہ میرے واسطے حلال ہے یا حرام ہے جس طرح حضرت مولانا محمد زاہد یوسف قادری رضوی نے آکھیا ہے کہ اگر تساں یہ سمجھتے آؤ کہ یتیمہ واسطے ہے اگر تساں سمجھ آؤ کہ یہ مسکینہ تے انہا واسطے ہے کٹی نہ ہو تساں اس احساس نال اس ادارے وچ خدمت کرو کہ ایسا انہاں دی خدمت کرنا چاہتے ہیں جڑے رب دے قرآن پڑھ دے بھی ہیں تے سن دے بھی ہیں تے سمجھ دے بھی ہیں اے غیرت ایمانی اے غیرت ایمانی پھر آپ فرماون لگے اچھا بلال اے بھی گل سمجھ آ گئی ہے اے تے دا سمن دے آداب کے سمن دے آداب کہ حضرت بلال دانا فرمایا تساں فرمایا کہ عشاء دی نماز پڑھن تو بعد اپنی وظیفہ تو فارغ ہون تو بعد آرام دے ٹائم آرام گاہ وچ جاتے لیٹتے کعبے دے منہ کرتے سجا ہاتھ کنا تلے رکھتے سجا ہاتھ کنا تلے رکھتے کلمہ شریف پڑھتے اکھیں بند کرتے سو جاندے ہیں آپ نے اتنا ہی فرمایا آپ فرماندن ویکھ جنید راہ شریعت راہ طریقت دسن آلیا جیڑا بندہ سون لگدا ہے اس بھاویں عشاء بھی پڑھی ہوئے نفل بھی پڑھے ہوئے وظیفہ بھی کیتا ہوئے اپنی آرام گاہ وچ آتے کعبے دے منہ کرتے سجا ہاتھ رکھے بھی ہوئے کلمہ بھی پڑھتے اکھیاں بند کر لوے لیکن جس بندے نے خیال نہیں کیتا آج سارا دن جتنا میں کم کیتا ہے اس کم دی وجہ تو میرا اللہ میرے تے راضی ہویا ہے یا ناراض ہویا ہے جس بندے نے تصور ہی نہیں کیتا خیال ہی نہیں کیتا
کہ ایسا جتنی دیر جاگتے رہے ہیں جڑے ایسا کم کرتے رہے ہیں انہاں کماں دی وجہ تو میرا اللہ جس نے میں نے آکھیا ہے کہ میں سب تو زیادہ حسین و جمیل حضرت انسان کو پیدا فرمایا ہے وہ میرا رب میرے تے راضی ہے یا ناراض ہے. اور جس بندے خدا نو سمن تو پہلے اے پتہ ہی نہیں کہ میرا رب میرے تے راضی ہے یا ناراض ہے لکھ کعبے در منہ کرے لکھ کعبے در ہر ویلے کرے فجری کرے پیشی کرے دیگری کرے نماشے کرے عشاء دے ویلے کرے. جس بندہ خدا نو پتہ ہی نہیں کہ میں 5 ویلے تے کعبے در منہ کرنا تے اے پتہ ہی نہیں کہ اس منہ کرن دی وجہ تو میرا اللہ میرے تے راضی ہویا ہے یا ناراض ہویا ہے. تائیں تے حضرت علامہ محمد اقبال رحمت اللہ علیہ فرماتے ہیں تیرے سجدے کہیں تجھ کو کافر ہی نہ کر دے تیرے سجدے کہیں تجھ کو کافر ہی نہ کر دے. جھکتا کہیں اور ہے سوچتا کہیں اور ہے. سمجھو ہے اے مقامی ایسا اسلام آباد ڈی چوک وچ ویکھے جھکتا کہیں اور ہے سوچتا کہیں اور ہے. آپ فرماون لگے کہ جنید جس بندہ خدا نو سمجھ تو پہلے اس گل دا پتہ ہی نہیں کہ میرا اللہ میرے تے راضی ہے یا ناراض ہے. جس نو پتہ چل جائے کہ میرا اللہ میرے تے راضی ہے او تے مٹھی نندر سمجھدا ہے تے جس نو پتہ لگ وے کہ میرا رب میرے تے ناراض ہے بھلا او سو کیوں سکدا ہے. جتنے تک اپنے رب نو راضی نہ کر لے جتنے تک اپنے اللہ نو راضی نہ کریں. مولا کائنات مولا علی مشکل کشا شیر خدا. آپ کل بھی ایک سنگی نے پوچھیا لگے پیرو کہ میں عوام دی گل اس دفعہ چھیڑی نہیں کیتی بھی پیران تے علماء دی فرمان لگے پیرو پیر علی دسو تو صحیح کدی مٹھی نندر کسی رات ستے بھی اور جو ہے مولا کائنات دا خوبصورت جواب فرمایا اس رات ستے ہیں جدن سائیں آپ سماتے گئے. میں پتہ نہیں کیا آ گیا تو سا کے سمجھے اس رات مٹھی نندر ستے ہیں جس رات سائیں آپ سماتے گئے. آپ کیویں سماتے گئے؟ کریم آقا نے فرمایا کہ علی اے لوگاں دیاں امانتاں نے اے لوگاں دیاں امانتاں نے اج سو جاؤ سویرے اٹھتے لوگاں دیاں امانتاں دے آؤ. اے بندہ خدا مولا کائنات نے بھی یہی تے پیغام دیتا ہے کہ جنوں سائیں سماتے ونجے تے سائیں آپ اس نو سماتے ویندا ہے کہ جڑا لوگاں دیاں امانتاں دا خیال رکھنا ہو. جن سائیں آپ سماتے جان جن سائیں آپ سماتے جان. ہوں خود غور فرماؤ میں تو تساں قبر وچ بہنا ہے میں تو تساں قبر وچ بہنا ہے. تے جڑا مسلمان ہوندا ہے نا تے جدن اون دے قبرستان ہی لایا ویندا نا تے اون دے لگدے کے آکھدے اون دے لگدے یہ آکھدے کہ ایندا منہ کعبے در کرو آکھدے نا کعبے در کرو تے جڑا سر تے کھلوتا ہوندا ہے او مروڑ تے کعبے در منہ کر چھوڑدا ہے مروڑ تے کعبے در کر چھوڑدا ہے. پیا کرنا تے پھر جدن سائیاں آونا ہے جدن سائیاں دا دیدار آونا ہے تے جس تے سائیں راضی ہو گئے جس تے سائیں یعنی کہ جس تے رب رسول راضی ہو گیا پھر ان فرشتے کے آکھدن آدن ہن انج سامپو انج سامپو جو میں پہلی رات دلہن سو دی. اس واسطے سنگیوں تو ساتھیوں یہ علم خاص ہے اور اس علم خاص کو حاصل کرنے واسطے 3 گلاں دا خیال رکھنا پوندا ہے. بولن دے آداب دا بھی پتہ ہوئے کھاون دے آداب دا پتہ ہوئے سون دے آداب دا بھی پتہ ہوئے. تاں میرے پیر علی فرماندے ہیں اس رات سکھ دے سکتے ہیں جس رات سائیں آپ سماتے گئے. آپ سے ایک جنگ تو کریم آقا علیہ السلام دے غلام مولا کائنات مولا علی مشکل کشا تشریف لئی آندے سنگی نال ہیں 3 بلان لگی ہوئی آئی. رستے وچ ایک چرچ آیا سنگی نے کہا حضور مہربانی فرماؤ نا اس کو پانی تے لے دیو. آپ نے چرچ دا بوہا کھٹکھٹایا پادری نے بوہا کھولیا آپ نے فرمایا کہ پانی ہے. اس عرض کی تھی اسے کہ پانی تے ہے بندے تساں ڈھیر ہو پانی میرے کول تھوڑا ہے یعنی کہ پانی تھوڑا ہے بندے تساں زیادہ ہو تے انہی کرو نا اس پاسے چلے جاؤ اس پاسے چلے جو 5-6 میل دے فیصلے تے نا ایک چشمہ ہے اتھے رائتے سارے پانی پی لوے تے مولا کائنات نا جڑے سنگی ساتھی ٹرے ہوئے ہیں نا انہاں عرض کی تھی حضور گل ہے کہ آپ اتھائیں تشریف رکھو سانو اتنا ہے کہ اساں مرن تو پہلے پانی تک پہنچ جاساں مرن تو پہلے پانی تک
پہنچ جا سد مولا کائنات نے انہوں نے ہاتھ ناپتے فرمایا ٹرنا علی نال تے ڈرنا موت تو اے جملہ اے پیغام جزاک اللہ کیا فرمایا کہ ٹرنا علی نال ٹرنا علی نال تے ڈرنا موت تو بننا علی علا تے ڈرنا موت تو توجہ ہے فرمایا کہ اخوامنا علی آلہ ٹرنا علی نہ ڈرنا موت نہ چلو چلیے تھوڑے قدمان دے فاصلے تے تاریخ مدینہ وچ ایک گل لکھی گئی ہے کہ چھوڑے قدمان تو چرچ دے تھوڑے قدمان دے فاصلے تے مولا کائنات نے فرمایا اس جگہ نو کھودو اس جگہ کھودی کہ ایک پتھر آیا فرمایا پتھر نو ہٹاؤ پتھر نہیں ہٹیا مولا کائنات آپ اترے اس پتھر نو ہٹایا تے تلو پانی چھل ماردہ ہویا باہر آیا انہیں سارا واقعہ پادری ویکھدا پیا ہے جدن پانی باہر آیا نا تو اس ویلے پادری اگے واجتے نا مولا کائنات نو آکھن لگا آپ نبی ہو میں آخری گلا تو ستنگ پہ گئے ہو آپ نبی ہو یہ پادری آکھن لگا آپ نبی ہو آپ نے فرمایا نہیں میں نبی نہیں ہوں میں نبی یہ علی پاک نے بھی فرمایا میں نبی نہیں ہاں نالی پادری نے جواب دے سوال کر دیتا آپ نبی نہیں ہو تو کیا نبی دے بھرا ہو لیکن لفظ جڑا آندہ ہے اخو آندہ ہے آپ نبی دے بھرا ہو آپ نے فرمایا ہاں نبی دا بھرا ہو نال مولا کائنات نے پوچھیا او پادری صاحب ہو اے دس جدر پانی منگے آئی اس ویلے نہ نبی دا پوچھے آئی تو نہ نبی دے بھرا دا پوچھے آئی اے جڑی مگال کی تھی گھر وائن تو سکتا ہے فرمایا کہ جدر پانی منگے آئی سنگیاں واسطے اس ویلے نہیں بھی پوچھے نبی ہو یا نبی دے بھرا ہو تو ہون جدر پانی کٹے آئے پانی کٹے آئے تو ہون آکر لگے نبی ہو یا نبی دے بھرا ہو بچا کے ہون سنو اس پادری دے گل تمام طلباء جڑے غور نال اللہ دے کلام نو نہیں پڑھ دے نہیں سمجھ دے سن لو اس ویلے پادری آکر لگا ساڑیاں کتاباں میں لکھی ہوئی ہے گل کتاباں میں لکھی ہوئی ہے گل کہ اے جڑی ساڑی عبادت گاہ ہے نا ان دے کھبے یا سجے اگے یا پیچھے ایک پاسے ایک چشمہ ہے اس چشمے نو یا نبی نے کٹنا ہے یا نبی دے بھرا نے کٹنا ہے کٹنا ہے یا نبی دے بھرا نے کٹنا ہے آنا مدینۃ العلم وعلی بابوہا اس نو غور کرے اس حدیث مبارکہ نو تے نال سمجھو آپ فرماون لگے آپ فرماندے کہ کیویں گل کیتی اس کہ گل ہے کہ ساڈیاں کتاباں وچ اے گل لکھی ہوئی ہے کہ اے جڑا چشمہ پوشیدہ ہے جڑا ساڈیاں اکھیاں تو او چلے یا نبی ویکھ سکدا ہے یا نبی دا بھرا علی ویکھ سکدا ہے بولو نا یار سبحان اللہ این بےچسی گل کر چھوڑی ہیں جی یا نبی کر سکدا ہے یا نبی دا بھرا علی کر سکدا ہے مولا کائنات نے رب دی بارگاہ وچ شکر ادا کیتا کہ اے اللہ تیرا شکر ہے کہ پہلی کتاباں وچ ہی آپ نے علی نو یاد رکھیا ہے یاد رکھے تو میں تمام طلباء دی خدمت وچ اے عرض کرنا چاہنا کہ اے اللہ دی او کلام ہے جڑی قیامت تک محفوظ رہ سکتی وہ جڑیاں چرچہ وچ پڑھائی ویندی ہے نا وہ غیر محفوظ ہے وہ مکمل نہیں رہیاں وہ مکمل نہیں رہیاں لیکن جس کلام کو تسا پڑھ دے ہو یہ تے کامل اور اکمل کتاب توجہ نال پڑھی کرو غور نہ پڑھی کرو ایک مقام ایسا بھی آسی کہ تواڈی گل بھی اس رب دے قرآن وچ کیتی گئی ہے توجہ نہیں تو اتنی صدیاں بعد تو اپنے آپ کو تلاش کرنا اللہ دے کلام وچ اللہ دے کلام وچ تلاش کر تو جدن تو تلاش کر سے تے اللہ دا کلام دسی کہ رب آکھدا ہے محبوب خدا آکھدن کہ اے خیر امت ہے او ہیں کہ جناب موسیٰ کلیم منگتے رہے سبحان اللہ موسیٰ کلیم منگتے رہے اے امت من دے دے تیرا فرماندہ رہے نہیں کلیم تیری نہیں یہ تے میرے آخری نبی دی امت اپنے آپ کو قرآن میں ڈھونڈیا کر تلاش کیتا کر تیرا کدائیں نہ کدائیں ذکر ہو سی لیکن ذکر تیرا تام بن سی جدن تو اللہ دا یار بن ویسے اللہ دا یار بن ویسے جس نے غور خدا دے کلام تے کیتی اللہ رب العزت نے اس کو اپنی معرفت دے حقیقت دیتی یقین فرماؤ کہ جڑے قرآن نہیں پڑھ دے قرآن نہیں پڑھ دے قرآن نہیں پڑھ دے قرآن نہیں ویکھ دے قیامت دن ہو سی حدیث مبارکہ ہے سرکار فرماندے ہیں کہ دنیا تے ظاہری اکھیاں رکھ دے اسے قیامت والے دن انے ہوتے ہو پوچھا جاسی اے کیوں انے ہیں اے تے فرسٹ کلاس اکھیاں لے ہن انہاں نے تے نظر کیوں نہیں آندا جواب دے سی
کہ اللہ رب العزت دے کلام دی تلاوت نہ کر دے، یعنی کہ خدا دے کلام دی زیارت نہ کر دے۔ اس واسطے توجہ نال غور نال پڑھیا کرو تے تریے گلاں کتاب پڑھن نال سوچیا کرو کہ بولن دے آداب بھی ہوون، کھاون دے آداب بھی ہوون تے سمجھ دے آداب بھی ہوندن۔ چونکہ میں آپ ساری زندگی مدرسے سے گزاری ہے، آج بھی مدرسے میں پھرتا پیا، میں نے پتہ ہے کہ طلباء جو کچھ بولتے ہیں، جو کچھ کھاندے ہیں، جو کچھ سوندے ہیں، لیکن طلباء دا کھاونا بھی رب نو قبول ہوندا ہے، بولنا بھی قبول ہوتا ہے، سمجھنا بھی قبول ہوتا ہے، کیونکہ رب نو پسند جو ہے کہ میرے کلام پڑھا لے۔ آخری گل میں یہ عرض کرنا چاہتا کہ کریم آقا علیہ السلام نے مدینہ الرسول اہل مدینہ نے اکٹھا کیتا تے نال ہی فرمایا کہ اہل مدینہ میں تو بالکل نہیں آخدا کہ اصحاب صفا جڑے پڑھتے ہیں انہاں واسطے تساں انہاں دے حصے دا گوشت پاؤ اپنی ہانڈیاں چ، میں یہ بھی نہیں آخدا کہ انہاں دے حصے دا سبزی پاؤ اپنی ہانڈیاں چ۔ ہاں میں اللہ دا نبی اتنا ضرور آخدا کہ طلباء واسطے انہاں دے حصے دا پانی ضرور پاؤ، پانی ضرور پاؤ۔ اس واسطے سنگیو ساتھیو کہ عمارت نال مدرسے دی شان نہیں ہوندی، جڑا عمارت وچ پڑھتے نکلدا ہے اون دی وجہ تو شان ہوندی ہے۔ ساڈے پہلے بزرگ ککراں تلے بیٹھے، بوڑاں تلے بیٹھے، پیپلاں دیاں درختاں تلے بیٹھے، رب دا دین پڑھیا ہے، رب دا دین پڑھیا ہے۔ یہ وہ لوگ ہیں، یہ وہ لوگ ہیں۔ یہ تے ہن چونکہ ایسا زمانہ آ گیا کہ جی اجے طلباء دے مزاج ہوندے ہیں، وہ اجے سانوی عمارتاں کھڑیاں کرنیاں پوندیاں ہیں، وہ اجیاں سہولتاں اکٹھیاں کرنیاں پیندیاں ہیں۔ اساں تے انہاں مدرسیاں وچ پڑھے ہیں کہ ساڈے کول کوزے گھٹ ہوندے ہیں، اساں وارو وار وضو کردے ہوندے ہیں۔ ہن تے الحمدللہ تلے وچ جہان نے ٹوٹیاں لگی ہوئی ہیں، اتیاں میں ٹوٹیاں لگیاں، پھر بھی بندہ بے وضو نظر آئے۔ اور فرماندے پہ ہو یعنی کہ گھر وچ پانی بھی موجود ہوئے پھر بھی بندہ بے وضو ہوئے، پیون واسطے تے فریج وچ رکھے ہوئے تے وضو واسطے۔ او اللہ دے بندے ہو، اے پانی تانوں با وضو رکھن واسطے، پاک ہون واسطے رکھے ہوئے ہے۔ اگر تساں اس تے عمل بھی کر لو، رب خطہ پٹھوار وچ پانی دی کمی نہیں کرن لگا۔ کہ محبوب دے امتی ہیں، اے با وضو رہنا چاہتے ہیں، رب اپنے خزانے وچوں عطا فرماون والا ہے۔ اس واسطے اے بھی فیصلہ کر لیا کرو کہ جڑے تساں نلکے اپنے نہاون واسطے رکھ دے ہو وضو واسطے رکھیا کرو، تے جڑا با وضو رہندا ہے ان گل یاد رہندی ہے۔ دروشی پڑھ لو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، المائل سنت۔ سوال کسی سنگی کیتا ہے کہ قسم اور حلف تروڑن دا کیا حکم ہے؟ ہن ویکھنا پوندا ہے کہ حلف لیا کہ گیا ہے۔ یزیدی لشکر نے یزید نال حلف لیا ہے، توجہ ہے، حلف لیا ہے کہ اساں اس ملک دے خیر خواہ ہوساں، تیرے خیر خواہ ہوساں، لیکن جدن حق آیا کربلا وچ، ہاں جی حق آیا کربلا وچ تے جڑا حق نال شامل ہو گیا۔ ویکھنا اے پوندا کہ جس گل دا اساں حلف لیا ہے اے اللہ رسول دے دین دے حق وچ ہے یا مخالفت وچ ہے؟ حق وچ ہے یا مخالفت وچ ہے؟ اگر ہے حق وچ تو اس حلف کو کتی نہ توڑو، تے جیڑا حق وچ نہیں ہے اللہ رسول دی بغاوت کردا ہویا ہے، حضرت ہور نال اگے ودو، حسین پاک نال رل جاؤ۔ باقی قسم دا رہ گیا، میں نیڑے نیڑے مقام ہے قسم کہنا تے حضرت ابراہیم علیہ السلام دی وڈی گھر والی انہوں چھوٹی بی بی نے زخم کیتا، مائیاں ہوندیاں نہ لڑ پاؤندیاں، نبیاں دیاں ہی سوانیاں لڑ پئیاں تے بڑی مائی صاحبہ نے قسم چائی، انہاں کہا کہ ہن جدن رب نے میں طاقت دیتی نا، جدن بھی طاقت میں لبی تے نکی بی بی میں زخم ضرور کرنا ہے۔ تو اللہ دا حکم آ گیا، حکم آ گیا کہ انہاں دوواں دی صلح کراؤ، انہاں دوواں دی صلح کرو۔ ابراہیم علیہ السلام نے دوواں گھر والیاں سدیا، انہاں نے رب دا حکم ہے دو صلح کرو۔ بڑی مائی صاحبہ نے عرض کیتی صلح تے کر لساں لیکن میں قسم چاہیے، میں قسم چاہیے۔ کہ قسم چاہیے؟ یعنی قسم ہے چاہیے کہ میں جب رب نے طاقت دیونی ہے تو میں زخمی ضرور کرنا ہے، یعنی کہ جدن میرا پوک لگ گیا، ساڑی جنگا چیز زبان پوک پاتے ہیں، یعنی کہ جدن دال لگ گیا میں ضرور زخم کرنا ہے۔ اے اللہ انہیں قسم چاہیے، قسم دا کے بڑھ سی؟ رب نے کیا فرمایا؟ رب نے فرمایا زخم دا یا کیا سنا ہی میں کرو نا، بڑی مائی صاحبہ چھوٹی مائی صاحبہ دے کان میں سوراخ کرے،
وڈی مائی صاحبہ چھوٹی مائی صاحبہ دے کان میں سوراخ کرے قسم ہی پوری ہو ویسی نال دیاں بہناں دی سنت کی بان ویسی اے کانٹے جڑے پاندن چونکہ ساڑھے معاشرے میں قسمہ بہتیاں چاندیاں میں نے چاندیاں ہی زنانیاں اس واسطے جمدیاں نال بھی ماما انہوں نے کان سی چھوڑ دیا یعنی کہ کفارہ نال ادا ہو ویندا عرض کرن دا ہے کہ ہر قسم دا ایک کفارہ ہے ہر قسم دا ایک کفارہ ہے ان ویکھنا اے پیسی کہ قسم چاون والے چاہیے قسم چاون والے چاہیے جی جی قسم چاہیے ویسی ہوا جو مفتی صاحب دسن اے کفارہ ادا کر اے کفارہ تو گل سمجھتے پہ ہو ہن تو میں آکھاں بھئی اے کفارہ تساں کو ساڈی یہ قسم ہی نہیں ہے ساڈی یہ قسم ہی نہیں ہے پھر موڑ دوڑ تے رولا ہی ہے نا موڑ دوڑ تے اس واسطے جی قسم چاہیے ویسی مفتی یہ وقت کل آتے انہاں کو پوچھ لیا کرو کہ جناب اساں اے قسم چاہیے اساں اے قسم چاہیے انہاں کفارہ کیوں سی اون دے مطابق اس مسئلے دے مطابق مفتیان تو انہوں مسئلہ دسیا کر سن تے عورتاں دیاں تے ویسے ہی موجاں لگ گئی ہیں تے پٹھانیاں تے شودیاں بولدیاں کوئی نہیں انہوں نے کن زیادہ سیتے ہوتے انہوں زیادہ چوکی قسم چاونی ہوندی اس واسطے دین جڑا ہے نا اس نو مزاح نہیں کرنا چاہیے اساں اپنے نبی دی اطاعت دیکھنی چاہیے جو کچھ میرے پاک نبی نے فرمایا وہ اعلیٰ رفع اللہ پاک اس جامعہ نو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے اس واسطے میں گل نو حضرت بیلول تک آن تے چھوڑ دیتا ہے اس تو اگے گلاں بڑیاں ڈھیر ہن نہیں کیتیاں کیونکہ دستار بھی پہنائی ویسی انہاں طلباء دی زیارت بھی کرائی ویسی ہاں ایک گل میں ضرور کرنا چاہنا طلباء واسطے مسئلہ پیش ہویا نا اس نے مطلب تھوڑی سی گل کرنا چاہنا تھا تسی ساڈی رہنمائی میں جڑا قسم والا مسئلہ تساں پیش کیتا تے اج تو 5 سال پہلے مرید چوک کی محفل ہوئی سی جس میں عمران سیادی صاحب آئے سن وہ ناراض ہو کے تو چلے ٹھیک ہے جی 1.5 منٹ کی میں خطاب کیتا اور کلر سائدہ نے اور مقامی علماء کرام کو 20-25 بندے سن جنہاں بیٹھ کے فیصلہ کیتا کہ انہوں نے بائیکاٹ کیتا جائے اس نے بھی دعا خیر کی ٹھیک ہے جی اور 5 سال تو اس نے تے ادھیکار بندے یہ جڑا مسئلہ پیش کیتا گیا اے اس حوالے نال کہ اصل اس نے دعا خیر آ اس نے مطلب دروشی پڑھ لو مسئلہ تو دسن لگا امید ہے آئندہ میرے تے بھی دعا خیر ہو ویسے آپ کو سبحان اللہ اصل گل ہے گل سمجھن دی کہ میں نے نہیں پتا کہ علامہ غفران محمود سیالوی صاحب نے اس موقع تے کے گل کی تھی اور علماء یا موجودہ مقامیاں دے دل تے کے گزری جس بنیاداں تے سارے اکٹھے ہوتے یہ فیصلہ کرن تے آ گیا اصل گل ہے کہ غفران صاحب بھائی تحصیل اتنے کلر سیدہ نہ آسن کلر سیدہ نہ آسن میں سمجھدا کہ اگر تساں اس سمجھدے ہو کہ تواڈے مسلک دی وہ بندہ لج رکھ سکتا ہے اگر تساں وہ علماء کرام اس سمجھدے ہو کہ وہ تواڈے مسلک دی لج رکھ سکتا ہے تواڈے مسلک دی خدمت کر سکتا ہے اس دی وجہ تو لوگ غلامی رسول والے پاسے متوجہ ہو سکتے ہیں متوجہ ہو سکتے ہیں تو پھر اس قسم دا ایک کفارہ ہے کہ اپنے رب دی بارگاہ وچ توبہ کرو کہ اساں ایک عالم دین نو پابند کیتا ہے اتھے آمن تو جڑا عالم دین آتے اللہ دا قرآن اور محبوب علیہ السلام دا فرمان سنتا ہے اگر علامہ غفران محمود سیالوی صاحب کو کوئی ایسی شرعی غلطی ہوئی ہے انہوں نے یہ چاہیے ہے کہ وہ اسے بھرے مجمع وچ آتے اس طرح او آکھیں کہ یہ میرے کو خطا ہوئی ہے میرے کو خطا ہوئی ہے آئندہ میں اس خطا تو توبہ طائب ہوتا ہوں وہ جانتے ہیں یا تساں جانتے ہو کہ تواڈے معاملات ہیں کہ لیکن اگر دین واسطے ہے تو دین واسطے رکاوٹاں نہیں پاونیاں چاہیے دیاں اگر دنیا واسطے ہے تو وہ معاملات کچھ اور ہوتے ہیں جس طرح شہباز شریف صاحب نے فرمایا ہے کہ ایسا حکومت آمنی ہے تو 6 مہینے دے اندر اندر اگر ایسا بجلی دی لوڈ شیڈنگ ختم نہ کی تھی تو میرا نام تبدیل کر چھوڑا ہے وہ دنیا دا معاملہ ہے تو چلو ٹھیک ہے انہوں اپنا نام آپ ہی تبدیل کر چھوڑے ہے خادم اعلیٰ خادم اعلیٰ جس دی وضاحت مولانا فضل الرحمان صاحب نے چند سال پہلے کر چھوڑی چند مہینے پہلے کہ خادم اعلیٰ کیوں اٹھ مارتے ہیں
اس واسطے دین تے اس طرح دے مسئلے ہاں جڑا غیر شرعی کم ہوتا ہے یہ گل ہوتی ہے کہ کسی بندے خدا نے طلاق دے تے پھر زنانی رکھی ہوئی ہے اس تے دعا خیر کرو نا کہ ایسے بندے نال ساتھ نہ مل سا اندہ پانی بند توجہ ہے جڑا غیر شرعی کام کرتا ہے اس تے پابند ہو بنو جڑا غیر شرعی نہ ہوئے سمجھتے ہو کہ کر سکتے ہو نہیں کر سکتے اس تے لیکن غفران محمود سیالوی صاحب کہ میں اس مسئلے تو میں نہیں پتا آئندہ ملاقات ہوئی تو انہوں کو میں پوچھتے مزید دسان تے دل آزاری ہوئی اس کی اصل میں یہی گل کی نا کہ بولن دے آداب دا بھی پتہ ہوئے کھاڑن دے آداب دا کچھ گل ایسی ہوندی ہے جڑی دل نو لگ بہندی ہے تو پھر برداشت نہیں ہوندی میں آپ کئی دفعہ آتا ہوں کہ فلانے حضرت صاحب کو ٹائم لے آئے تو انہاں ٹائم منگدے ہوئے نال آکھیا کہ اتنے میرے اکاؤنٹ وچ پیسے بھیج دے تو میں آتا ہوں جڑا منگدے ہوئے اکاؤنٹ وچ بھیجدا پیا انہوں سدنا کہ یہ سارے معاملات ہوندے رہندے نے انتظامیہ دے کہ سائیں اس نہیں سدنا جڑا پیسے منگدا ہے اساں پیسے نہ دیونے اس طرح دے فیصلے ہوندے ہیں لیکن پھر بھی جڑے دین واسطے چنگے ہوندے ہیں انہاں واسطے کرنا پوندا ہے یہ تواڈی اپنی کمیٹی ہے کوئی تواڈے تے شرعی گرفت نہیں ہون لگی اگر اللہ دے دین واسطے کر سو تے اللہ دے دین واسطے کر سو واقعتا نہیں انہاں کو کوئی ایسی معاملہ ہویا تو وہ توبہ طیب ہوندے اگر تساں ضد دی وجہ تو کیتی ہے تے کفارت بعد مفتی آپ ہی ہیں لیکن میں اتنی گزارش ضرور کر سکوں یار اتنی گزارش سارے آگے زدہ نہ کیتیاں کرو زدہ نہ کیتیاں کرو حوصلہ رکھیا کرو حوصلے والے بنے کرو کئی ایسے معاملات ہوندے ہیں قسمیں ہوندے ہیں میرے کو بے شمار خطاواں ہوندی ہیں غلطیاں ہوندی ہیں کئی دفعہ میں بھی رستے ٹور پوندا پھر بعد وچ خیال آندا یار میں انہاں دا محفل خراب کیتی ہے پھر انہاں دا آئندہ جلسہ ہوندا ہے آپو آ بڑھدا آکھدا یار مہربانی کرے پچھلی دفعہ میرے کو غلطی ہو گئی تسی معاف کرے میرے رب بھی معاف کرے یعنی کہ سینہ بھی رکھنا چاہیے اگر اس بندے خدا کو کوئی اس طرح کی گل ہوئی تو میں آپ کو لے آ سا پھر تو راضی ہوگا سر غفران سڑک میں مسجد کی گل سناواں حضرت آ گیا میں مسجد کی گل سناواں کہ حضرت میری موجودگی جی حضرت غفران سیالوی صاحب میرے خلاف تقریر کرتے رہتے میری موجودگی میں بیٹھا ہوا مرید ہوندے نے کبڑین دے میں کہ نہیں یار کہ جس ممبر تے بیٹھا سن اس ممبر دی تقدس دا خیال ہے میرے نبی دی یہ گل کردا ہے میرے نبی دی یہ گل کردا بشک ریکارڈنگ ہوندی پئی اس نے لکھا گل کیتی نہ کیتی کئی دفعہ آکھدے سلطان باؤ دے دربار تے سجدے ہوندے نے یہ جن ہون جن میں بسم اللہ ٹھیک ہے جڑی حق دی گل ہے کر تیرا حق بندا ہے ٹھیک ہے نا اس واسطے اگر کوئی ضد دی گل ہے تو تہاڈا معاملہ ہے تو انشاءاللہ تعالیٰ میں بعد حضرت انہاں کو پوچھ لیا سا بھی کہ بنیا تہاڈا اس نو لے آونا ہے تو تاں ہی میں لے آ سا تو ضد وچ کوئی نہیں کرنا اس واسطے بھلا کرے اگے حالات نہیں ٹھیک اگے ساڈے تو مولوی رٹھے ہوئے سید رٹھے ہوئے پیر رسے ہوئے تو اساں تے راضی کرنا آئے ہیں ناراض کرنا والے تے جی نہیں میں پہلی تاریخ مدینہ شریف ہوتا سا میں پہلی تاریخ میری فلائٹ ہے تو نہیں تھوڑا اپنا ہے بندے کوئی اس طرح کی گل نہیں ہے سارے اپنے ہوتے ہیں لیکن جعفر قریشی کی تو غفران دا جڑا کون مکا سی وہ ساڑھے دو مولویاں دے جڑے ایسا نہیں مکوا سکتے عوام دا تو مولویاں دا مکوا سکتے امید ہے کلر آ رہے چلو اس کو کوئی گل ہوئی ہوئی ہے میں سلطان باؤ دے دربار تو آیا میں تھوڑے کو یار معذرت کرتا اگر ہوئی ہوتی علماء کو لوگ آتی ہیں لیکن وہ نکانڈ بھی سن دی ہے تو میں بھرے مجمع نو وسیلہ بناتے علم دا وسیلہ بناتے طلباء دا جڑے 15 دے سراں دے سجدی ہے یار میں اس دی طرفوں آکساں یار معاف کر جو میں کفر تو برکر سے مدرسے کس واسطے بنے ہوئے چلو وہ جڑا علماء کرام فیصلہ کر سن نا وہ بھی میں بھر سکتا اچھا تو خیر نہ بھی فیصلہ علماء کرام دیکھو علماء کرام جڑا فیصلہ کرتے ہیں نا یہ گل کوئی نہیں تو میں علماء کرام ہوگا نہ کرتے ہتھو تو سب پکا کر چھوڑ دے ہو ہوں سارے مدر گئے بھائی گل یہ نا یار میں علماء کو بھی سادات کو بھی سارے کو معافی منگنا سا معافی ہے تو جیڑی کفارہ جیڑا مفتی انہوں نے شورا جڑے فیصلہ کر سی نا کفارہ بھی میں ہی ادا کر دے سا جیڑا بھی ادا دے ٹھیک ہے نا فی الحال تو کفارے دی گل نہیں فی الحال تو اس مدرسے دے چندے دی گل ہے
اے جنہ سنگیاں ساتھیاں میری خدمت کی تھی ہے نا، اے میں جامعہ دی خدمت میں پیش کردہ تاکہ میرے گناہ مندہ کفارہ آتا ہو میں تے باقی میں معذرت کر بیٹھا ہوں سلطان بہو والے دی تو معذرت قبول نہ کرو تو تھوڑی ندیم سلطان صاحب جو بڑے پیارے انداز سے واضح نصیحت فرما رہے تھے. ابھی انشاءاللہ وہ آخری لمحہ اور آخری وہ مرحلہ جس کے لیے ہم سارے یہاں پر بیٹھے ہوئے ہیں. ابھی محبت کے ساتھ ایک نعرہ لگائے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. الحمدللہ ہم یہاں پر بیٹھے ہیں، میں اکیلا بیٹھا ہوں. مدرسے کے حوالے سے عرض کرنا چاہتا ہوں، قرب و جوار سے دائیں بائیں سے آپ کو پتہ ہے تیر چلتے رہتے ہیں، کبھی کس صورت میں کبھی کس صورت میں. اور شعر ہے، ہمیں تو اپنے نے ڈوبا غیروں سے کہاں جناب تھا، ہمارا دم تھا، میری کشتی وہاں ڈوبی جہاں پانی کم تھا. ہمیں حقیقت ہے، صحیح بات ہے، ہم مسلک کے حوالے سے ہمیں دوسروں سے کوئی ڈر نہیں ہے، کوئی فکر نہیں ہے، ہمیں اپنوں سے فکر نہیں ہے. اپنے کدے لتاں چھک دے، کدے بالاں تو پکڑ دے، کدے کناں تو پکڑ کے چھک دے جناب. تو یہی وجہ کدے محفلاں چ بھی نہیں آتے، وہ نہ آئے. ہمیں اس سے غرض نہیں ہے، جو آئے اس کے نصیب کی بات ہے، جو نہ آئے اس کے نصیب میں نہیں تھا یہاں پہ آنا، ہمیں اس سے غرض کوئی نہیں. بہرحال اب وہ لمحہ، وہ حفاظ جنہوں نے یہاں پر کلام مقدس کو حفظ کیا، ایک ایک بچہ آئے گا، علماء سے پیران اعظام سے اپنی وہ دستار وصول کرے گا. ساتھ ہمارے محمد شیخ شبیر ہیرا ڈیکوریشن والا، اللہ تعالیٰ اس کے والدین کی مغفرت فرمائے. اس کے والد صاحب نے میرے ساتھ حج کیا تھا 2008 میں، تو والد صاحب کے سارے ثواب کے لیے اور بچوں کی حوصلہ افزائی کے لیے اس نے یہ تحائف پیش کیے ہیں. اور پھر ہمارے کلر کی یوتھ کونسل کمیٹی جو ہے، کلر یوتھ کونسل، انہوں نے بچوں کے لیے ایک ایک تحفہ بھی ساتھ بھیجا ہے. یہ تحفہ، ہیرے کا تحفہ، یہ بچوں کے ساتھ انشاءاللہ جائے گا. ہیرے کی طرف سے یہ تحفہ ان کے ساتھ جائے گا، اور مدرسے کی طرف سے حفظ کی سند، اور یہ ان کے سروں پر عزت کی دستار، اور پھر آپ سب کی دعائیں ان کے ساتھ انشاءاللہ جائیں گی. میں گزارش کروں گا، عمر قد کے لحاظ سے سب سے چھوٹا بچہ جس نے انتہائی مختصر سے وقت میں کلام مقدس کو حفظ کیا، اور دوسرا سال ہے، اس کو اس کے قد، اس کی عمر کی وجہ سے کوئی مسلح پہ نہیں کھڑا ہونے دیتا. یہ چھوٹا سا بچہ ہے، اس کے پیچھے ہم کیا نماز پڑھیں گے. لیکن منزل میں کہتا ہوں آپ آئیں اسے سن لیں، جس کا دل کرتا ہے ابھی آ کر سن لیں، وہ انشاءاللہ سنائے گا. وہ پہلا بچہ. اچھا، پھر ایک اور بات کرتا چلا جاؤں، بالخصوص میں اپنے بزرگوں کے لیے جو بیٹھے ہوئے ہیں. آپ بے شمار مدارس میں گئے ہوں گے، یہاں بے شمار مدارس ہیں. کوئی کشمیر سے بچے آ رہے ہیں، کوئی گلگت سے آ رہے ہیں، کوئی کردو سے آ رہے ہیں، کوئی مردان سے آ رہے ہیں، کوئی فرانس سے آ رہے ہیں، کوئی کہاں سے آ رہے ہیں. پیسہ کلر والے دیتے ہیں، بچے پڑھ کے مردان چلے جاتے ہیں. پیسہ کلر والے دیتے ہیں، بچے پڑھ کے گلگت چلے جاتے ہیں. فائدہ گلگت والوں کو ہو رہا ہے. کیا گلگت میں مدرسے نہیں ہیں؟ کیا کشمیر میں مدرسے نہیں ہیں؟ الحمدللہ یہ جتنے 15 کے 15 بچے ہیں سارے کلر سیدہ کے ہیں. یہ سارے کلر سیدہ کے. کیوں؟ مجھے 200 روپے کلر والے دیتے ہیں. مجھے 200 کی بات اس لیے کرتا ہوں کہ یہ 200 ہمارا منتھلی چندہ ہے محلے کا. یہ جو مہینے کے بعد محلے میں اکٹھا کیا جاتا ہے نا، وہ بھی بڑی منتوں سے جا کر جناب اکٹھا ہوتا ہے. کئی تو ماسیاں 100 روپے بھی لڑ جاتی ہیں. پچھلے مہینے کے ان کے پھر آ رہے ہو 100 روپیہ. بہرحال ایک محبت کی بات. وہ پہلا بچہ جس نے کلام مقدس کو حفظ کیا، اسامہ رحمان، میں اس سے گزارش کروں گا، آئے قد عمر کے لحاظ سے چھوٹا ہے. اس سال بھی مسلح پہ کوئی نہیں اس کو کھڑا ہونے دے گا، لیکن جس کے پیچھے کھڑا ہوتا ہے پنجابی چاہتے ہیں اس نے وقت پا کے رکھ چھوڑا ہے. یہ پہلا بچہ. اور اس کی دستار کے لیے میں گزارش کروں گا قبلہ پیر صاحب آپ، پیر محمود حسین قادری صاحب آپ، علامہ عبدالجبار فدائی صاحب آپ، سید حامد علی شاہ صاحب آپ،
اور اس محفل میں میرے والد محترم حاجی محمد یوسف صاحب آپ تشریف فرمائیں. آپ سے میں گزارش کروں گا آپ اور اس مسجد کے متولی حاجی عبد الرحمن صاحب آپ سے گزارش کروں گا آپ سارے کھڑے ہو جائیں. اور پھر ساتھ ہی حافظ ملک سہیل صاحب آپ بھی تشریف لے آئیں, حاجی ظفر صاحب آپ بھی لے آئیں, مرزا عبد الرحمن صاحب آپ بھی کھڑے ہو جائیں. اور بچوں کی حوصلہ افزائی کے لیے یہ کچھ پھول ان کے گلوں میں ڈالتے جائیں, کچھ تحائف ساتھ ساتھ پیش کرتے جائیں اور ایک ایک دستار ان کے سروں پر سجاتے جائیں. تھوڑا سا موقع تو سائیں سائڈ ہو بیٹھ جاؤ نا انکل جی, یا ادھر پر چلے جاؤ. یہ منظر ہے خدا کی قسم آنکھوں سے آنسو نکال کے رکھ دیتا ہے. میں ایک بات کرتا چلا جاؤں. الحمدللہ اس سال ہمارے جامعہ نظامیہ رضویہ جس سے میں نے خود پڑھا ہے, اس سال وہاں پر 400 بچوں کی دستار بندی کی گئی تھی اور وہ اتنا زبردست منظر تھا کہ سٹیج پر بھی سارے علماء اور جتنی عوام بیٹھی وہ بھی سارے علماء اور سارے اشک بری آنکھوں سے دیکھ رہے تھے ان مستقبل کے علماء کو. دوسرا بچہ, یہ وہ بچہ ہے جس کی پیدائش انگلینڈ میں ہوئی ہے, جس کے پاس صبح پاسپورٹ ہے اور وہ انگلینڈ سے یہاں پر صرف کلام مقدس کو حفظ کرنے کے لیے آیا. گزارش کروں گا حسن ظہیر, اس کو بھی اس سال مصلی پہ کوئی نہیں کھڑا ہونے دے گا, لیکن اللہ پاک نے اس کے دل میں کلام مقدس کو ڈال دیا, اس کے دماغ میں کلام پاک کو یاد. تیسرا بچہ جس کا تعلق بلاکھر سے ہے, محمد نبی, اس کے والد محترم اور یہ جو پہلے بچے ہیں ان کے بھی بزرگ والدین یہاں پر موجود ہیں. میں سب کو دل کی اتھا گہرائیوں سے بہت بہت مبارکباد پیش کرتا ہوں. محمد نبی, اس کے والد صاحب موجود ہیں, اس کے بھائی موجود ہیں, اس کے عزیز و اقارب موجود ہیں. ہاں, یہ جن بچوں کی دستار ہو رہی ہے, جن کے سروں پر عزت کی دستار سجائی جا رہی ہے, اگر ان کے رشتہ دار موجود ہیں تو وہ ان کو ہار یا پھول یا جو کچھ پہنانا چاہیں وہ پہنا سکتے ہیں. لیکن یہاں آ کر ایک بندہ یہاں آ کر ان کو پھول یا ہار جو اپنے ساتھ طائف لے کر آئیں وہ یہاں پر ان کو پہنا سکتا ہے. ایک سائڈ برو اتنا کھڑے ہوتے لال کال کریا کرنا. چوتھا بچہ جس کا تعلق بھی بلاکھر کے ساتھ ہے, اس کے والد صاحب مجھے نظر آ رہے ہیں, میں بہت بہت مبارکباد پیش کرتا ہوں. حماد علی, کلر یوتھ کونسل کی طرف سے تحائف. محمد شبیر ہیرا ڈیکوریشن والا, اس کی طرف سے تحائف. یہ قبول فرماتے جائیں. پانچواں جس کا تعلق بالکل ہمارے محلے کے ساتھ ایک چھوٹی سی ڈھوک, جس کو ڈھوک پٹیاں کہا جاتا ہے, جہاں پر کل ایک عظیم الشان محفل میلاد ہوئی تھی. یہ بچہ جس نے کلام مقدس کو حفظ کیا, تو پٹیاں والے سب کو میں مبارکباد پیش کرتا ہوں. پٹیاں دا ایک اور پتر تھوڑے دیر بعد اس کا بھی حفظ مکمل ہونا لے. احتشام بٹی, اس سے گزارش کروں گا کہ وہ آئے اور آ کر اپنے سر پر عزت کی دستار سے. احتشام بٹی, اس کے والد صاحب نہیں آ سکے چونکہ وہ دبئی میں ہے, اور اس کے جتنے بھی باقی عزیز و اقارب رشتہ دار ہیں میں سب کو بہت بہت مبارکباد پیش کرتا ہوں. لال آگے محمد شاداب معصوم نگر سے اس کا تعلق ہے. اس کے والد صاحب بھی یہاں پر موجود ہیں. بچے تھوڑا دیر پیچھے ہو جاؤ, جنہوں نے آر اٹھایا تھوڑا دیر پیچھے ہو جاؤ.
तुसी खड़े हो ना जरा होगी तो साहब तुसी नाम पीछे खड़े हो जाओ पीछे बाकी जिन्हें नाल उठाया मैं थोड़े थोड़े पीछे मोहम्मद शादाब ओए मोबाइल मीडिया मोहम्मद शादाब, इसके वालिद साहब भी मौजूद हैं। मैं यहाँ पर एक बात करना चाहता हूँ, लाल तो क्या जैसे इनके वालिदैन से आज पूछो कि इनकी खुशी का कितना मन, कितने खुश होंगे ये। मैंने जब अल्हम्दुलिल्लाह 10 इंजामी मुकम्मल किया, मेरे वालिद मोहतरम यहाँ पर मौजूद है, लाहौर जामे इंजामी। मेरी वालदा मोहतरमा ने घर में कमेटी डाली हुई थी और हुस्ने इत्तेफाक से उसी महीने में वो कमेटी निकली, बल्कि वो इसी नजरिए से डाली थी कि मेरे बेटा जब फारिग होगा उसकी दस्तार होगी तो मैं कमेटी डाली इसलिए से। तो खुद वो बड़ी कोस्टर बुक कराकर तकरीबन 40 के करीब बंदे हरीपुर से लेकर लाहौर में गए, उनका सारा खर्चा खुद अफोर्ड किया, वहाँ 2 दिन का खाना भी खुद अफोर्ड किया, और फिर वो जो दस्तार बंदी हुई उस पे जनाब वो मेरी वालदा इतनी खुश हुई तो मुझे बार बार कहती, पुत्र तेरे ब्याह जितना खर्चा मैं तेरी दस्तार पे कर देता है। मैंने पूछा क्यों अम्मी जी ये क्या? कहा बेटा इससे बड़ी खुशी मेरे लिए और कुछ नहीं। तो ये जिन बच्चों ने आज हिफ्ज़ मुकम्मल किया उनके वालिदैन से पूछें कि आज उनकी खुशी की इंतहा नहीं होगी। आगे मैं गुजारिश करूंगा 2 भाई इकट्ठे जिन्होंने पढ़ा यहाँ पे शुरू यहीं पे किया, मोहम्मद आसफ नवाज, दोनों सरकारी मुलाजम हो गए, एक ने फौज च भेज दिता है, आसफ नवाज है सरकारी फौज इस वास्ते भेजा कि फौज भी साड़ी है। आगे अच्छा चलो भाई इकट्ठा बुला। दूसरा भाई इसका ये जो फौज में जिसको हमने भेजा है आसम नवाज, मुझे कहता है उस्ताद जी कैप्टन साहब छुट्टी नहीं देते, सिर्फ आज नाइट पास के लिए आया बेचारा। गुजारिश करूंगा मोहम्मद जैन इकबाल, चक सतवानी से इसका ताल्लुक है। जैन इकबाल माशाल्लाह मुस्तकबिल दा नात खान भी है। मोहम्मद जैन चिश्ती, इसके वालिद साहब भी यहाँ पर मौजूद हैं, इसके भाई और इसके अजीज व अकारिब यहाँ पर आए हैं। सबको मैं बहुत बहुत मुबारकबाद पेश करता हूँ। मोहम्मद जैन चिश्ती, गुजारिश करूंगा मोहम्मद बिलाल अयूब, ढोक साबरी से इसका ताल्लुक है। मोहम्मद बिलाल अयूब, इसके भाई, इसके वालिद साहब और इसके रिश्तेदार जितने भी आए सबको बहुत बहुत मुबारकबाद पेश करता हूँ। मोहम्मद बिलाल अयूब, गुजारिश करूंगा कलर सईदा का आखिरी कोना रिजवान चिश्ती साहब, आपसे भी गुजारिश करूंगा आगे आज नाल सुना कलर सईदा, बल्कि पाकिस्तान का आखिरी कोना बनाल पतन उस तो परे पारला इलाका शुरू हो जाता है। मोहम्मद अब्दुल कदीर, ये माशाल्लाह ये भी मुस्तकबिल का नात खान है, अजीम मद्दाह रसूल है, सोनी नात पढ़ता है। मोहम्मद अब्दुल कदीर, बनाल पतन के साथ इसका ताल्लुक है, बनाल भी तहसील कलर में है। गुजारिश करूंगा सोहोट हयाल से पुराना साडा हाफिज है मोहम्मद आकिब अली, इसके अब्बा जी नहीं आ सके लेकिन इसको और सोहोट से काफी सारा काफिला आया, सारे में मुबारकबाद पेश करना। मोहम्मद आकिब अली ये मेरे बड़े भाई हाफिज कलीम साहब के मुक्तदी हैं। तो कलीम साहब मुझे कहते हैं 15 सपारे तो मैंने खंगड़ भी नहीं देता है। वो जरा सा भी कहते ने तो पिछो बोल पैंदा है। गुजारिश करूंगा हमारे
قد کے لحاظ سے چھوٹے سے لیکن ماشاءاللہ تجربے کے لحاظ سے عظیم قاری تنزیل الرحمان صاحب، آپ کے والد بھی یہاں پر موجود ہیں. بہت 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 مبارکباد پیش کروں گا. اور جتنے بھی رشتہ دار، جتنے بھی عزیز لوگ ہیں، جتنے بھی عزیز و اقارب یہاں پر آئے، میں سب کو بہت بہت مبارکباد پیش کروں گا. لال خرم محمود، اس کا تعلق بھیما گنگال سے ہے. کسی مجبوری کی وجہ سے یہ بچہ نہیں آ سکا. آپ نے دیکھا ہوگا یہاں پر وہ چٹا گورا جا، پچھلے سال اس نے یہاں پر اسی مدرسے میں اس نے کلام مقدس سنایا تھا. کسی وجہ سے وہ بچہ، یہ دو بچے جو نہیں آ سکے، تو اس کے لیے میں گزارش کروں گا ان بچوں میں سے، بلکہ ہمارے قاری صاحب ہیں وہ ان بچے کی دستار ہاتھ میں وصول کر لیں. خرم محمود کر صاحب آپ تشریف لائیں اور ہاتھ میں آپ ان بچوں کی یہ دستار وصول کر لیں. کیا آپ کے سرپرستی سجائی جائے گی؟ آپ پہلے کر چکے ہیں. بسم اللہ. تو یہ طائف بھی ان کے، اور 15واں بچہ وہ بھی نہیں آ سکا. نبیل راضی کے ساتھ اس کا تعلق ہے، محمد نبیل راضی کے ساتھ اس کا تعلق ہے، وہ بھی نہیں آ سکا. تو اس کا بھی طائف گفٹ شباز جو راضی کا ہی ہے اس کو میں پیش کرتا ہوں. وہ اس کا طائف اور اس کی دستار وصول کر لے، یہ اس تک پہنچا دیں گے. تو یہ وہ 15 بچے تشریف رکھیں. اب آپ تشریف رکھیں حضور. یہ وہ 15 خوش نصیب حفاظ کرام ہیں جو آپ کے سامنے بیٹھے ہوئے ہیں. رمضان شریف وچ کسی نو اپنی مسیحت سے لوڑ ہویا تے مل جاسی انشاءاللہ سنان واسطے. یہ وہ 15 خوش نصیب ہیں. بھائیو، بزرگوں، دوستوں، ایک مرتبہ میں پھر گزارش کروں گا، الحمدللہ یہ آپ کا تعاون، آپ کا روپیہ پیسہ اور آپ کا جو کچھ بھی ہے اس کا بدلہ ہم ان کی صورت میں آپ کو پیش کر رہے ہیں. اور ان سے گزارش کریں گے کل قیامت کے دن جب اللہ رب العزت کی عدالت میں آپ کو انعام ملے تو ہمیں بھی اور ان سب کو بھی آپ یاد رکھیے گا. اعلان سنیے. 2 تاریخ آپ نے سن لیا ہے، راجہ محمد بشارت صاحب کے گھر میں عظیم الشان محفل میلاد مصطفیٰ منعقد ہو رہی ہے، جس میں علامہ غفران صاحب کی خطاب کے لیے تشریف لائیں گے. آپ سب دوستوں کو اس محفل میں شرکت کی دعوت دی جاتی ہے. اللہ رب العزت آپ کا آنا، ہمارا یہاں بیٹھنا سب اپنی بارگاہ میں قبول فرمائے. ابھی انشاءاللہ دعا ہوگی، دعا کے بعد لنگر شریف آپ سب کو یہیں پہ ملے گا. آپ اٹھیے گا نہیں، جائیے گا نہیں کہیں بھی، یہیں پہ تشریف رکھے گا. آپ کو انشاءاللہ لنگر شریف اس دفعہ ہم نے تھوڑی سی چینجنگ کی، آپ کو پلیٹوں میں نہیں بلکہ پراتوں میں ملے گا. کھلا کھائیے، پراتوں میں ملے گا. تو گزارش کروں گا مسجد کے تقدس کا خیال رکھ کے یہیں پہ بیٹھیے گا، یہیں پہ لنگر شریف کھا کر پھر تشریف لے جائیے گا. ابھی انشاءاللہ صلاۃ و سلام ہوگا، دوش اسلام کے، اور اس کے بعد جلدی مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ وقت گزرا آلے رسول
سارے آباد فاتح شریف اخلاص اول آخر درود پاک پڑھ کے قبلہ پیر صاحب کی اپیل کریں، پیر صاحب دعا فرمائیں گے۔ جتنے بھائیوں نے دامنے کے تعصب نے جس طرح کا ہمارے ساتھ تعاون کیا، اللہ رب العزت سب کا تعاون اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ کریم تلاوت کلام پاک تلات درود و سلام تک جو سنایا گیا ہے اور اس محفل پاک کا جو کچھ اہتمام کیتا گیا، اے اللہ تیری رضا دی خاطر جو قرآن مجید فرقان حمید درس قائم ہے، میرے مالک انہوں دا سارا اس مشن تیرے دربار تیرے حبیب علیہ السلام کے دربار وچ ہدیتاً تحفۃً پیش کر دے ہیں، قبولیت دا درجہ عطا فرما جو اللہ اور اللہ دے محبوب علیہ السلام دی بارگاہ وچ قبول اور منظور ہویا ہے۔ انبیاء اور رسول، صدیقین، شہداء، صالحین اور قرب قیامت تک جتنی بھی صحیح العقیدہ ارواح ہے انہوں دی بارگاہ وچ ہدیتاً تحفۃً پیش کر دے، مالک قبول اور منظور فرما۔ جتنے بھی احباب دور و نزدیک تو اے اللہ سب دی خیر پہ منگ دیں، اسا سب دے خاندان دے چھوٹے وڈے مرد عورتاں بچے بچیاں اہل ایمان جو رخصت ہوئے انہوں دی ارواح میں پیش کر دے، مالک قبول و منظور فرما۔ جنہوں نے اس مسجد شریف واسطے یہ جگہ دیتی ہے اور جنہوں نے مسجد شریف کی تعمیر کرائی ہے، اے اللہ انہوں دی بھی کربٹ جنت دا باغاں جو ایک باغ بناوی۔ اے اللہ جڑے بھی اس ادارے نال مسجد نال میرے والے کسی قسم دا تعاون کر دیں اپنی بارگاہ وچ قبول اور منظور فرماتے، میرے اللہ انہوں دے روزی رزق جان مال وچ برکت عطا فرما۔ اے اللہ جو تیرے کلام نو تیرے حبیب علیہ السلام نو فرمان نو پڑھ دے پڑھان دے رہنے، میرے مالک انہوں دی عزتاں تے زندگیاں دی حفاظت فرماوی۔ اے میرے مالک تو کریم کرم فرماوی، تو رحیم رحم فرماوی۔ کالت ہیلتی انت وسیلتی ادرکنی یا رسول اللہ فی سبیل اللہ۔ اے اللہ وطن پاکستان دی خیر، عالم اسلام دی خیر، جتھے جتھے مسلمان وستے انہاں وستیاں دی خیر، والحبیب اللہ زی ترجع شفاعتہ لکل من الاغوال مبتہلین برحمتہ۔ اگر وہ علماء اور دین دے طلباء دے پیران تلے آنے تو انہوں دے پیران تلے تے فرشتے بھی اپنے نورانی پر بچھا اگر اور چل ویسی یہ جواب چلو پھر خدا نہ بچائے، آئندہ خیر رکھ لیتا جیسے توڑا ذوق مزاج بھی بہتر ہو سی جی انشاءاللہ میں آئندہ انہیں کیا کو مڑک سکتے اس ہے پر بیان کر سکتے۔ میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے ڈاواں، غلام فریدا مل پوے سونا تے میں رو رو حال سناواں، پھر کی کہواں سانوں کو جیوے نہ چھاڑ وے سانوں کو جیوے نہ چھاڑ وے نہ چھاڑ وے، تو سنبھلے آندے ہاتھ لاجوے، تو سنبھلے آندے ہاتھ لاجوے، سانوں کو جیوے نہ چھاڑوے، سانوں کو جیوے نہ چھاڑوے، تو سنبھلے آندے ہاتھ لاجوے، تو سنبھلے آندے ہاتھ لاجوے، اساں چھڈنا تیرا کرنا، اساں چھڈنا تیرا کرنا، سونیا تیرے قدماں دے وچ مرنا، تیرے قدماں دے وچ مرنا، سانوں روز حشر دا ڈرنا، سانوں روز
حشر دا ڈرنا کیونکہ ساڈا تو وکیل تے جج وے ساڈا تو وکیل تے جج وے جج وے جج وے تو سنبھلے آتے ہاتھ لاجے وے تو سنبھلے آتے ہاتھ لاجے وے سانوں کو جی